ناظر حضرات، موت ایک اٹل حقیقت ہے۔ عربی دے اندر فرماتے ہیں کہ الموت جسر یوصل الحبیب الی الحبیب، فرمایا موت ایک پل دا نام ہے۔ اسی دنیا دار کسی نہر یا دریا تے پل اس واسطے بنانے آ کہ اس نہر یا دریا دے اطراف جڑے لوگ وسدے نے انہاں دا رابطہ ہو جائے۔ فرمایا موت دنیا تے آخرت دی درمیان ایک پل ہے۔ یوصل الحبیب الی الحبیب، جدو ایمان والا اس پل تو گزر جاندہ ہے، انج سمجھو کہ طالب تے مطلوب دی، محب تے محبوب دی، عاشق تے معشوق دی، خالق تے مخلوق دی ملاقات کرا دیندہ ہے۔ ایمان والا جدو موت دے پل تو گزر جاوے تو وہ اپنے خالق نال ملاقات کر جاندہ ہے۔ جوان موت ہر بندے دے ذہن چ خیال آندہ ہے کہ عمر نہیں سی اجے، اجے دنیا دیا بہاراں وکھنے دا موقع سی، مگر قرآن مجید فرقان حمید اندر جڑا اللہ نے موت حیات دا فلسفہ بیان فرمایا، فرمایا الذی خلق الموت والحیات، فرمایا اوہی رب جنہیں موت اور زندگی نو پیدا فرمایا۔ رب نے قرآن چ موت دا ذکر پہلے تے زندگی دا ذکر بعد چ کیتا، تاکہ انسان دے ذہن اور تصور دے اندر ہر دم ہر لحظہ موت دا خیال رہے۔ کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ حضرت ام عائشہ صدیقہ، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، استاد العلماء جانشین حضور شیخ الحدیث اور ساڑھے سیالکوٹ دی زینت فخر العلماء فخر المشائخ حضرت علامہ مولانا حامد رضا صاحب دامت برکاتہم العالیہ تشریف لے کے آئے۔ میں صاحبزادہ صاحب کی بلا حضور نو خوش آمدید کہنا۔ تو عرض کر ریاساں کہ اللہ کریم نے قرآن مجید اندر موت دا ذکر پہلے اور زندگی دا ذکر بعد اچ فرمایا۔ ہر بندے دے ذہن چ خیال ہے کہ جوان موت، حضرت امام غزالی رحمت اللہ علیہ احیاء العلوم دے اندر فرماتے ہیں کہ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا ایک جوان بیٹا فوت ہو گیا۔ جتھو سورج طلوع ہوندہ جتھے جا کے غروب ہوندہ، پوری کائنات دے شہنشاہ حضرت سلیمان علیہ السلام جوان پتر دا وصال ہویا تو آپ نے دن بھی رونا تے رات بھی رونا، شہنشاہی چھوڑ دیتی، بادشاہت چھوڑ دیتی، سارا دن تے ساری رات اللہ دے نبی سلیمان علیہ السلام نے رونا۔ بچہ روے تے ماں دا دل کردہ انہوں تسلی دیواں، یار روے یار دا دل کردہ تسلی دیواں۔ اللہ دی قدرت دا ارادہ بنیا میرا نبی پیار ہوتا میں انہوں تسلی نہ دیواں۔ اللہ نے دو فرشتے انہوں انسانی روح بشریت دا لبادہ اڑا کے انہوں حضرت سلیمان علیہ السلام دے دربارے جو بھیجیا۔ وہ دونوں فرشتے آکے اللہ دے نبی دی بارگاہ عرض کر دینے، نبی اللہ ساڑھا ایک فیصلہ فرما دیو۔ آپ تخت نشیر ہو گئے تھے، آپ نے فرمایا اپنا مقدمہ بیان کرو۔ ایک فرشتہ جڑا انسانی شکل اس کی انہیں عرض کی تھی، حضور میں ایک بیج بویا، میں او دی توپ تے چھاندہ خیال کیتا، میں انہوں پانی دیندہ رہا تے حضور او دے نال میریاں امیداں وابستہ ہو گئیاں کہ جدو اے پودا درخت بنے گا تے میں اے دی چھاویں بیٹھا گا، اے دا پھل کھاواں گا۔ اس کی تھی نبی اللہ کے جدو پودا بنے آتے پودے دا درخت شاخاں لگی آتے او دے شاخاں دے پتے تے پھل لگے نا، ہن پھل کھاون دا ویلا آیا تے اس ظالم نے میرا بوٹا کٹ دیتا ہے۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے دوسرے نے پوچھا کہ تو اے دا درخت کیوں کٹے آئی؟ تو او دیا درخت نو نہیں کٹیا، او دیا امیداں تے او دیا بہاراں کٹ دیتی آنے۔ دوسرے نے عرض کی تھی حضور انہوں پوچھو انہیں درخت بیجیا کتھے سی، انہیں بیج بیجیا کتھے؟ پہلے نے عرض کی تھی حضور میں او بیج نو چوک اچ بیجیا۔ آپ نے فرمایا پھر غلطی تیری ہے، جڑے درخت لوکاں دی راہ وچ آ جان انہاں نو کٹنا پیندا ہے، جڑے چوکاں چ اگ جاون انہاں نو کٹنا پیندا ہے۔ او فرشتے اپنی اصل حالت وچ آ گئے،
تے ہاتھ جوڑ کے عرض کی تھی اے نبی اللہ آئی عرض کرنا ہے ساں جڑے درخت چوکے آ جان تے لوگاں دی راواں آ جان انہاں نو کٹنا پیندا تے جڑا موت دی راہ وچ آ جے انہوں بھی جاننے پیندا اے نبی اللہ تسلی رکھو جڑا بھی موت دی راہ وچ آ جے او نہ بڈھا ویکھ دیے تے نہ جوان ویکھ دیے نہ بچہ ویکھ دیے جڑا موت دی راہ وچ آ جے انہوں جاننا پیندا میں جڑی قرآن مجید فرقان حمید دی آیات بھی گنا سورہ رحمان دی پڑھنے دے شرف حاصل کیتا ان آیات ایک بھی اللہ نے یہی فلسفہ بیان فرمایا پڑھیے قرآن جے ایک بری سارے سبحان اللہ فرماؤ گے تسی میں نے یقین ہے گل بہار والے سبحان اللہ ضرور رکھو گے میں زیادہ دیر توڑی سمر خراشی نہیں کرنی ایک دو بات بس میں موت اور زندگی دے حوالے نہ عرض کرنی ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اے جڑی موت دا وقت ہے نا اس موت نے منو تے توہانو دسے کہ تیاری کر کے رکھی میں جا رہے ہیں ہن تو ہاڑے چکے سے دیواری جے تیاری کر کے بکل مار کے رکھے آجے پتہ نہیں کھیڑے بلے بلاوا آجے تے اپنے دیش تے اپنے وطن لوٹنا واپس پہ جاوے تو لہذا اے موت سانو ایو یاد کرا رہی ہے کہ اپنی موت نے یاد رکھے آجے اللہ نے رجا فرمایا کل من علیہا فانی ویبقا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ پروردگار نے ارشاد فرمایا دنیا دے اندر ایک دن ایسا بھی آنے والا ہے فرمایا نہ کوئی پستی رہے گی نہ کوئی شہر رہے گا نہ کوئی بستی رہے گی نہ کوئی بلندی رہے گی نہ کوئی پستی رہے گی نہ کوئی خوم رہے گا نہ کوئی مستی رہے گی نہ چڑیاں دا چہچہانا رہے گا نہ پھلاں دا لہلہانا رہے گا نہ کوئی باغ رہے گا نہ کوئی تخت رہے گا نہ کوئی شاہی رہے گی نہ کوئی بادشاہ رہے گا نہ کوئی بادشاہی رہے گی عرض کی دیا لباکی کی رہے گا فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا کوئی شاہی نہیں رہے گی تیرے مالک دی بادشاہی رہ جائے ایک تیرے مالک دی بادشاہی رہ جائے گی کل شاہین حالکن اللہ وجہا کچھ نہیں رہے گا ہر چیز ہلاک ہو جائے گی ایک تیرا مالک تے او دی جاہ و جلال باقی رہ جائے گا عرض کی تھی یا اللہ تو باقی ہون دی صفت والا تے میں فانی تو باقی تے جے کدے میرا دل کرے میں بھی باقی رواں میں بھی نہ مراں میں بھی بقا پا جاواں میں بھی فنا نہ ہوواں تو آواز آئی ایدہ بھی کلیہ رکھے ہے یا اللہ او کی اللہ نے رجا فرمایا من عمل صالحا من ذکر او انثى فهو مؤمن فلنحيينه حیاتا طیبا پروردگار نے فرمایا بندیا میں باقی رہ جانا ہے ساری کائنات میں فنا ہو جانا ہے فرمایا بندیا جے باقی رہنا چاہنا ہے یاری میرے نہ لال ہے مرنا تینوں بھی نہیں دیوا یاری میرے نہ لال ہے میں تینوں بھی مرن نہیں دے گا پھر ہوئیں گا تو قبر بیچ پر پیر باہو دی روح پکار کے آکھے گی نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو پھر تیری قبر بھی زندہ رہے گی پر شرط ایک ہے من عمل صالحا من ذکر او انثى اچھے عمال کری تیاری رب نہ لا کے آ جائیں گرامی قدر حضرات فنا کیے تے بقا کیے حضرت خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ باقی باللہ سرکار میرے حضور مجدد پاک دے بھی مرشد کامل آپ دے مرید نے ایک دن آ کے عرض کی تھی حضور تو اڈا نام ہے محمد باقی باللہ یہ باقی کنو کہندنے تے فانی کنو کہندنے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا بھی ادھ کلو پوچھ لوی تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھانو والا جدو حضرت خواجہ باقی باللہ سرکار دے جنازے دیاں کتارہ درست ہوئیاں نا تے لوگ انتظار کر رہے کوئی آوے تے آکے جنازہ پڑھاوے ایک سواری تے سوار آیا دے چہرے تے نقابے آکے مسلح تے خود جنازہ پڑھا کے ٹر پیا اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی دلہ جپا لاؤ
جاندی واری دسیا جے فانی کنوں کہندے نے باقی کنوں آکھدے نے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تے مرید ویکھ کے حیران رہ گیا جدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ آئے بقا دی منزل جب تک انسان فنا نہ ہو جائے بقا نہیں مل دی لا یموتون ولیکی ینتقلون من دار الفناء الى دار البقا جب تک انسان فنا نہ ہوئے بقا نہیں مل دی او فنا کیے تے او بقا کیے موتو قبل انت موتو صوفیاء فرما دینے موت تو پہلے ہی مر جا تے جڑا ہوئے ہی مرے انہوں موت نے کی مارنا اندروں ہی مر جا اندروں ہی مر جا انہوں بابا فرید نے انج بیان فرمایا فرما دینے میں اپنی نو مار کے تے دوویں ہتھیں کٹ پھر برے خزانے رب دے فریدہ دوویں ہتھیں لٹ پر بس فرق ہے نا میں اپنی نو مار دے میں مار دے انسان جب تک فنا نہ ہوئے بقا نہیں مل دی آسان کر کے عرض کران اے پانی دا ایک قطرہ لے کے نا کسے نہر یا دریا دے پل تے کھلو کے او قطرہ دریا چ سٹے آجے پھر اس پانی دے قطرے نو باہر نکالو نکلے گا ہرگز نہیں کیوں او ہون قطرہ نہیں رہا او دریا بن گیا ہے دریا بڑے سخی ہوندے نے او کہندے نے تو نکل جاؤ کہ میرے تو فنا ہون لگائیں تے آجا پھر میں تینوں فنا نہیں ہون دینا میں تینوں بقا دے دے میں تینوں دریائی بنا کے نہ رہ جاؤں فنا دے بعد بقائے کل من علیہا فانی و یبقا وجہ ربک ذو الجلال والاکرام گرامی قدر حضرات موت کیے نوجوان دی موت ہوئی قبری والے آقا علیہ السلام دی بارگاہ چکے دن اما عائشہ صدیقہ بیٹھیاں تے عرض کر دیا نے یا رسول اللہ کوئی ایک انسان انجدہ بھی ہے جڑا شہید تے نہ ہوئے مگر قیامت نو شہیدان دی قطار وچ کھڑا ہوئے نبی کریم علیہ السلام نے فرمایا ہاں عائشہ کچھ ایسے بھی انسان ہون گے جڑے دنیا تے شہید تے نہیں ہوئے مگر قیامت نو زمرہ شہداء وچ ہون گے عرض کی تھی یا رسول اللہ کون ہے میرے آقا نے فرمایا جڑا روزانہ 20 مرتبہ اپنی موت نو یاد کرے وہ قیامت نو زمرہ شہداء وچ کھڑا ہوئے گا وہ شہیدان دی قطار وچ کھلوے گا جڑا روز اپنی موت نو 20 مرتبہ یاد کرے موت سانو ہر ویلے یاد کر رہی اے تو سکتے غور کیتا ہے انسان بڑا سکون وچ بیٹھا ہوندا ہے اچانک دل گھبرا جاندا ہے یا جسم چ جرجری آندی ہے جسم اچانک کمبدا ہے صوفیاء تے بزرگ فرماندے نے جدوں تیرا جسم بیٹھا بیٹھا اچانک کمب جاوے اس ویلے سوچ لیا کر کے تینوں اسرائیل نے ویکھیا ہے اسرائیل تے ملک الموت نے ویکھیا ہے کہ ایدی موت دا وقت کتنا رہ گیا ہے کدوں میں دے بل چکر لگانا ہے حضور علیہ السلام دے غلاموں جدوں کسی دی روح قبض ہوندی ہے نا تے گھر والے پہلی چیخ مار کے روندے نے اس ویلے اسرائیل روح لے کے جدوں ٹردے نے تے دروازے چ جا کے تے دروازے دی چوکھٹ پکڑ کے تے مڑ کے فرماتے نے کیوں پہ روندے ہو نہ میں پہلی بار آیا تے نہ میں آخری بار آیا نہ میں پہلی بار آیا تے نہ میں اس ویڑے آخری بار آیا اے میرا آنا جانا لگا ہی رہنا ہے حضرت عیسی علیہ السلام آندے جاندے رہندے نے پر اساں موت دی تیاری کر کے رکھنی ہے پتہ نہیں کیڑے ویلے سائیاں دا بلاوا آ جائے کیڑے ویلے ٹرنا پہ جائے انسان جو پلیکھے چ پہ گئے کہ ہورے میں تو نہیں نہ مرنا اجے تے بچے چھوٹے نے اجے تے کاروبار سنبھالن والا ہے اجے تے میں بزنس مین نہیں بنیا اجے تے کوٹھی بھی بنانی ہے اجے تے کار بھی لینی ہے اجے تے بچے چھوٹے نے نا اجے تے میں نہیں نہ مرنا اجے تے میرا ویلا نہیں نہ آیا پر رب کعبہ دی قسم جدو ویلا آ جاندہ ہے پھر پوچھیا نہیں جاندہ پھر نہیں پوچھیا جاندہ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ آپ تخت نشین نے تخت بیٹھے اچانک ایک پھٹے پرانے کپڑے والا بابا آپ دے محلے چایا تے اس بابے نے اس طرح کر کے محلے چ جھاتی ماری تے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں نو کو چنگا نہیں لگا آپ فرما لگے اس بابے نو پکڑو پکڑ کے فرمایا میرے باپ دادے نے کروڑا اربا خربا روپیہ لگا کے یہ محل بنایا تے تینوں مسافر خانہ لگ دے تے بابا پھٹے پرانے کپڑے والا بول کے کہنے لگا ابراہیم غصہ نہ کر میں نو بس انہا داس تیرے تو پہلے اس تخت تے کون بیٹھا دا سی آکھیا میرا باپ آکھیا تیرے باپ تو پہلے آکھیا میرا دادا تے بابا بول کے کہنے لگا دادا کتھے آکھیا ٹر گئے باپ کتھے آکھیا ٹر گئے تے بابا ٹر پیا تے کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے کوئی آوے کوئی جاوے انہوں مسافر خانہ نہ یا کھاتے اور کیا
انہوں ہور کی آکھاں جتھے کوئی آ رہا کوئی جا رہا ہے وہ مسافر خانہ نہیں تے ہور کی ہے میاں محمد بخش نے ترجمہ جو فرمایا آپ فرماتے ہیں اے دنیا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے دا کی زور محمد اتھے پکے ڈیرے لاوے کسے دا کی زور محمد اتھے پکے ڈیرے لاوے بھائی عمران غنی نے میں نے دسے آؤ کہ ظہیر احمد باجوہ صاحب دی صحت بالکل ٹھیک انہوں نے چھوٹے بھائی نال فون تے گفتگو کر دیں آؤ اچانک سینے کے درد ہویا تے موت باقی ہو گئی نو جبانو جدو موت دے بیلے آ جاندے نے او تو ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے او تو حکیم نبضاں پھڑیاں رہ جاندے انسان لگتا میں مرنا کوئی نہیں پر ڈاکٹر جدو آسر مار کے کہندے نے ہن بیلا کوئی نہیں ہن انہوں گھر لے جو خدمتاں کرو انسان اس ویلے پتہ لگتا جاؤں دا ویلا آ گیا ہے اس ویلے اکھاں تاڑے لگ جاندیاں نے کدے جاندی وری ماؤں دے چہرے والے ویکھدا ہے کدے باؤں دے چہرے والے ویکھدا ہے کدے یاراں بیلیاں نوں ویکھدا ہے ہن کوئی بچا لے ہن کوئی بچا لے ہن کوئی بچا لے پر میاں صاحب فرماتے نے تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدوں جاسی جان اکیلی روح پرواز کر جاندی ہے اپنے بھی روندے نے بیگانے بھی روندے نے نو جبانو جدا بڑا قریبی رشتہ ہوئے او بھی آ کے کہندے نے جنازے دا ویلا ذرا جلدی رکھے آج میں بڑی دور واپس جانا ہے ساڈا سفر بڑا دراڈا ہے نو جبانو جدوں سفر دے آخری ویلے ہوندے نے اس ویلے غسل بھی بیگانے لوگ دے جاندے تیری بڑی قیمتی انگوٹھی بھی اتار لے جاندی تیری گھڑی بھی اتار لے جاندی تیرا پوسٹی دا سوٹ کٹ کے اتاریا جاندہ تینوں غسل بھی بگانے لوگ دے جاندے اس ویلے 4 لوگ کندیاں تے اٹھا کے جدو قبرستان لیندے جنازہ پڑھ کے جدو دفن دا ویلا آندا ہے جنوں بہتا پیار ہوے مٹھی مٹی دی بھر کے او زیادہ پا جاندا ہے جدوں بہتا پیار ہوے مٹی بھی پہلے پاندا ہے تے جدو ہاتھ جان کے ٹردے نے تے رو کے کہندے نے لے بلیا اسی چلے اگا تو جانے تے تیرا رب جانے اگا تو جانے تیرا رب جانے میاں محمد بخش فرما دینے اے لپی بکی مٹی پا کے کر دے ڈھیر اونچے راں پڑھ درود گھرانوں جان دے مڑ نہیں پاؤندے پھیرا مولا علی المرتضیٰ ایک دن مولا علی قبرستان کو گزرے تھے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبران چو آواز مولا علی وعلیکم السلام مولا علی نے فرمایا قبران والیو اپنا حال تو سنانا ہے کہ توڑے پچھلے دا حال میں سناواں تے قبران چو آواز مولا علی جس دن دے قبران چو آیاں کسے حال پوچھے ہی نہیں سونے آج تو پوچھ لیا تے پہلے اسی نہ سنا لئیے شیر خدا نے فرمایا قبران والیو حال سناؤ قبرستانی چو آواز لجپال جب دفن کر کے گئے نا تھوڑی دیر دے بعد منکر نکیر آئے ڈاڈا حساب لیا وہ جڑیاں کمائیاں کر کے آئے سا نا تے کوٹھیاں بنا کے آئے سا انہاں کوٹھیاں چھ بیگانے پہ واسہ دینے تے حساب قبر چھ 80 پہ دینے جدو گئے تھوڑے دن دے بعد اکھیاں بہ کے رخسار تے آ گئیاں چند دن ہور گزرے تے اچانک جسم دے بال گرنا شروع ہو گئے
کچھ دن اور گزرے تھی قبر دے اندر گوشت ہڈیاں نالوں جدا ہو گیا تے ماس گوشت نالوں جدا ہو گیا زندگی دے اندر ایک جوڑ انگلی دا اکھڑ جاندہ سی تے ہائے کر کے ساری رات گزار دے ساں قبر چ سارے جوڑ ہی اکھڑ گئے نے مولا علی حال پوچھن والا ہی کوئی نہیں شیر خدا نے فرمایا ہن تو ہاڈے پچھلے دا حال میں سناواں انہاں عرض کی جی لجپال فرمایا جب تہانوں دفن کر کے گئے نا تھوڑی دیر بعد انہاں رو کے کھانا کھادا آپ نے ارشاد فرمایا او رشتہ دار جنہ دا تسی اپنی کوٹھی چ آنا برداشت نہیں سو کر دے انہاں رشتہ داراں نے اپنی دھیاں دے رشتے تواڈے پتراں نال کر کے تے انہاں گھراں دے مالک وہی رشتہ دار بن گئے جے آپ نے فرمایا ہن تو ہاڈی گلی چ کسے نوں یاد بھی نہیں کہ تسی بھی کدے دنیا تے آئے سو فرمایا لوگ تہانوں بھول گئے نے دنیا داری اونجی پہ چل دیئے آپ نے ارشاد فرمایا تہاڈا نام لین والا پیچھے کوئی بھی نہیں میرے ملت نوجوانوں یہ تہاڈی تے میری سب دی کہانی ہے پر رب کعبہ دی قسم نام کنہ دے زندہ رہندے نے داتا صاحب نو 1000 سال گزر گیا دنیا تو پردہ کیتے ہیں رات 2:30 بجے بھی جاؤ تے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن ضرور پڑھدا ہوندا ہے پتہ کیوں جڑے یاری او دے نال لا کے جاندے نے نا تے دنیا دے اوتے قرآن پڑھ دے جاندے نے او قبر چ ٹر جاندے انہاں دیاں قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاندا جے ایتھے کنے لوگ نے جنہاں نوں اپنے پردادے دی قبر دا پتہ ہوئے شاید چند دادے دی قبر دا بھی کسے نوں پتہ ہے پر داتا صاحب دی قبر دا سارے زمانے نوں پتہ ہے بابے فرید دی قبر دا سارے نوں پتہ ہے پتہ لگ گیا جڑے یاری او دے نال لا کے دنیا دی زندگی گزار جاندے نے نام قیامت تک انہاں دے باقی رہندے نے موت سانو دس دیئے کہ تیاری کر کے رکھی ویلا بڑا تھوڑا ہی یقین کرے آج قبرستان دے کے چکر لگا کے ویکھو اتھے کئی تیرے ورگے ماما دے سونے لال لیٹے جڑے زندگی چ کپڑے نو وٹ نہیں سن پہن دے دے اج انہاں دی قبراں تے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں ایک بار اندر جھاتی مار کے ویکھ میں کدرے گھاٹے دا سودا تے نہیں کر رہا میں کدرے دنیا دین دے بدلے تے نہیں بیچ رہا میں کدرے گھاٹے دا سودا تے نہیں کر رہا اذان ہووے مسجد وال ٹر پو سودا درا رب نال کرے آجے گھاٹے نہیں پہن دیندا اپنے رب نال یاری لگا کے رکھے آجے اے جڑے اکھاں وچ اتھرو اے جڑا رونا ہے تسی پوچھو گے آسی صاحب یہ موت اتنی یقینی ہے واقعی آ جانی ہے پھر رونا کھادا جانا تے سارے ہی ہیں پر آؤ یہ دا بھی سانو ثبوت نبی پاک دی سیرت وچ مل دے نبی پاک دے بیٹے حضرت ابراہیم دا انتقال ہویا تے حضور علیہ السلام اپنے بیٹے نو گود چ لے کے اتنا زاروں کی تار روئے تے حضور نے فرمایا یا ابراہیم وَإِنَّا بِكَ لَمَحْزُونُونَ فرمایا ابراہیم بیٹا میں تیرا باپ محمد اج بڑا دکھی ہاں کسی نے آواز دے کے آکھیا یا رسول اللہ سانو تے فرما دے رو نا تے آپ کیوں روئے ہو میرے کریم آقا نے فرمایا میں کہنا تھپڑ نہ ماریا کرو دکھ آجے تے سینے تے دو ہتھڑے نہ مارے ہو اپنے وال نہ کھچے آجے عرض کی تھی سونے تسی کیوں روئے ہو فرمایا کو پیارا ٹر جائے تو رونے تے آئی جاندے نے جدو کو پیارا ٹر جاوے تے رونے تے آئی جاندے نے نوجوانوں موت دا دکھ نہیں ہوندا موت حقیقی ہوتے آنی ہے اے دکھڑا اے وچھوڑا اے جڑے اتھرو آنکھیاں چاندے نا اے وچھوڑے دے اتھرو ہوندے نے تے وچھوڑا کیسی بلائے بابے فرید نے فرمایا وچھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردیس جاوے نبی کریم علیہ السلام نے جدو دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی جڑے کھڑے سن وہ بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن اٹھ نہ سکے اے حالت ہو گئی کہ نبی کریم علیہ السلام دے وصال پاک دی خبر سن کے کئی صحابہ فوت ہو گئے حضرت عبداللہ بن زید نبی پاک دے صحابی اس ویلے کھیتاں نو پانی دے رہے سن جوان پتر نے جا کے عرض کی تھی بابا کملی والے دنیا تو پردہ کر گئے صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا محبوب بھی ٹر گیا ہے تے انہاں اکھیاں دا میں کرنا بھی کی ہے انہاں اکھیاں دا نور واپس لے لے تیرے ماہی دے بعد کسے اور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اکھاں نبی نہ ہو گئیاں میاں صاحب فرماتے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں جنہ اکھاں نہ دل بر دسے پاٹھ پون او اکھاں حضرت ابو بکر صدیق دی حالت ہوئی سارا دن مدینے دے باہر کھلو کے روندے نے شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے دن کتھے گزارے اجے تے رو کے فرماتے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا اور کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ
کہ نکے نکے بچیاں نو سینے لا کے تے گلیاں چ پوچھدے نے بچیو کدھر میرا ماہی ویکھیا جے حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال رو کے فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے تے مینوں بھی وکھایا جے یار اے حالت ہو گئی کہ جڑی اونٹنی تے میرے نبی کریم سفر فرماندے سن او دا نام سی غضبا او 3 دن نبی پاک دی قبر کول بیٹھ کے روندی رہی سرکار نظری نہ آئے ہجر دے وچ چھوڑا برداشت نہ ہویا انہیں مدینہ دے کنویں چ چھال مار کے جان قربان کر دیتی حضور دا گدا دراز گوش جدا نام یفور جدے تے نبی کریم بیٹھ کے سواری کر دے سن 3 دن مدینہ دی گلیاں چ حضور نو ڈھونڈدا رہیا سرکار نظری نہ آئے انہیں مدینہ دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی سچی دوستو جے جانوراں تے غلاماں دا آ حال ہے نبی دی دھی زہرا دا کی حال ہویا ہوے گا تو اے جڑا بچھوڑے اے بچھوڑے دے اتھرو ہوندے نے عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے نے دنیا ڈاؤڈی تے اسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے اے ٹر جاؤن محبوب جنا دے اُنہ جون دے تے نہ عمر دے فرما دن دن چڑھے آؤ اے دیگر ہوئی پنچھی جراؤ بلے آئے او نہیں آؤ دے پھر محمد اے موت جنا لے جائے اللہ تعالیٰ دی بارگاہ چ ماخر تے دعا گو ہاں کہ اللہ کریم مرحوم دے درجات دی بلندی فرمائے سانو سارے نو اپنی موت دی تیاری دی توفیق عنایت فرمائے اللہ انہاں دی قبر نو تا حد نگاہ کو سادگی عطا فرما کے قیامت نو حضور دی شفاعت کبریٰ اہل خانہ عزیز و قربا یارہ بیلیاں نو اللہ سب نو صبر جمیل دی توفیق عنایت فرمائے آمین وآخر دعوایا الحمدللہ رب العالمین